نوجوانوں جڑے ویلے ٹریا ٹریا راہ وچ مسجد اقصی آئی 1,24,000 نبیاں نے استقبال کیتا جبریل نے اذان پڑھی عرض کی دی اللہ مصلی تے کینوں کھڑا کرنا ہے عرض کی دی اللہ سارے نبی نے اللہ فرمایا جبریل جڑا سونا لگدا ای اونوں مصلی تے کھڑا کر دے جبریل نے کملی والے دا دامن پکڑ کے مصلی تے کھڑا کیتا میرے آقا نے فرمایا جبریل ویکھ میرا بابا آدم پیچھے کھڑا ہے میرا دادا ابراہیم پیچھے کھڑا ہے اللہ نہ گلاں کرنے والا موسیٰ بھی کھڑا ہے پھونکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ بھی کھڑا ہے ساری کائنات دا شہنشاہ سلیمان کھڑا ہے حسین دی نگری دا تاجدار یوسف بھی کھڑا ہے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرمایا جس جڑا سونا لگ دائی سونے میں سدرۃ المنتہا تے ویکھے آؤ زمین دی تاتو سہرا تے ویکھے آؤ کائنات مشرق و مغرب ویکھے نبیاں دیاں سپاں جاتی ماری تیرے جیاں سونا مینوں لبائی کوئی تیرے جیاں سونا لبائی نوجوانوں کونین دے والی جڑے ویلے آسمان تے گئے 7 آسمان پار کی دے گئے سدرۃ المنتہا آئی جبریل رک گئے عرض کی تھی کملی والا میں آگے نہیں جانا میرے آقا نے فرمایا کیوں نہیں جانا آخر میرے پر سڑ جاندے نہیں اے میری انتہا سدرۃ المنتہا اے میری حد آ گئی عرض کی تھی کملی والے اگے ایک بال برابر بھی جا پر سڑ جاندے نہیں میرے آقا فرمایا جبریل یاد کر جدو میرے دادے ابراہیم نو نمرود نے اگ وچ سڑیا سی جدو راج میرے دادی ابراہیم نو ہوا چ ملیا سی تے آکھیا سی ابراہیم تے کوئی پیغام دے نہیں دے لے میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکدا اج میں اپنے دادے دا بدلہ لین لگا فرمایا جبریل کوئی پیغام دے نہیں دے لے میں اوتھے چلیا جتھے تو نہیں جا پیغام دے نہیں دے میں دادے دا بدلہ لین لگا میں اوتھے چلیا جتھے تو نہیں جا سکدا جبریل عرض کیتی جی تواڈے دادے تو کوئی پیغام نہیں دیتا پر میں ایک دینا حضور فرمایا کی کیا لگا سونے جدو رب نہ ملاقات ہوئے تے عرض کریا سے جبریل کہندا ہے ربا 1,24,000 نبیوں کو وحی لے کے گیا جب میری ڈیوٹی قبول ہے نا تو قیامت نو جدو مصطفیٰ دے غلام پل سے رات پار کرن واسطے آمنا تے محمد دے غلامہ دے قدمہ تھلے پر بچھان دی اجازت عطا کر دے اپنے بختاں تے ناز کرو بس میرے نبی سدرۃ گزر گئے اللہ دی زیارت کی تھی رأیت ربی فی احسن صورہ حضور نے فرمایا میں اپنے رب نو بڑی سونی صورت وچ ویکھیا او دی صورت کوئی نہیں پر او جو حضور فرماتے نے میں سونی صورت وچ ویکھیا 50 نمازاں دا تحفہ کنیاں اچھا رب چاہتا تے پہلے 5 دے دیندا 50 کیوں دیتیاں ہے نا بھائی پتہ تے ہے سی اللہ نو کہ بعد چ دینیاں 5 نے رہ تے 5 ہی جانیاں پھر 50 کیوں دیتیاں سن اللہ 50 نمازاں دیتیاں فرمایا موسیٰ جی ربا اللہ فرمایا تو دور تے 9 واری آکھیا سی کہ رب آرینی منو جلوہ وکھا تے میں بھی 9 واری آکھیا سی لن ترانی تو نہیں ویکھ سکدا یا اللہ جی اللہ فرمایا او آسمان تے بہ جا میں دیواں گا یار نو 50 نمازاں تو آکھی جی بہتیاں نے واپس جاؤ تو واپس بھیجی تے میں 5 معاف کراں گا تو پھر بھیجی میں پھر 5 معاف کر دیں گا تو 9 واری واپس بھیجی میں 9 واری 5 معاف کراں گا 45 ہو جان گیا معاف تے یا اللہ انج کرنا کیوں ہے اللہ فرمایا تساں آکھیا سی نا کہ 9 واری رب یارے نے جلوہ وکھا تے میں آکھیا سی تو نہیں ویکھ سکدا پر اے نہیں سی آکھیا کوئی نہیں ویکھ سکدا اللہ فرمایا میں 50 نمازاں دیواں گا تو 9 واری آکھیا سی 9 واری تیرے کول بھیجاں گا او مینوں ویکھدا رہے گا تو اونوں ویکھدا رہے بھائی جنہ اکھیاں نے دل بھر ڈٹھا سا او اکھیاں تک لئیاں آکھیا او مینوں ویکھدا رہے گا تہاڈا بھی کام چلدا رہے گا ساڈا بھی چلدا رہے اسی بھی یار نو ویکھدے رہاں گے تسی بھی ویکھدے رہو او مینوں ویکھدا رہے تسی اونوں 50 نمازاں دے کے بھیجیا 45 معاف کیتیاں تے 5 فرمایا لے جاؤ جدو کملی والے